السلام علیکم جی، اسیں ایس ٹائم گوجرے پہنچ گئے آں۔ گوجرے توں اسیں گانہہ جانا، اک پنڈ آ 158 گا بے کھکھاں، اوتھے سانوں دعوت دتی اے جی۔ ساڈے نال ندیم اسد صاحب لاہور توں آ، چوہدری مصدق گجر صاحب لائلپور توں آ جی، تے رانا اسلم خان وقار صاحب آ، راؤ عثمان صاحب ساڈے نال آ۔ جیہڑے رانا اسلم خان وقار صاحب آ، ایہناں دا اوہ پنڈ آ جتھے اسیں چلے آں دعوت تے۔ ہاں جی، تے ندیم صاحب نے سانوں دعوت دتی اے جی۔ گانہہ ایہناں دے دوست آ پاشا صاحب، پاشا جٹ۔ ہاں جی، پاشا جٹ آ، اوہ وی ویڈیو بناندے آ تے اوہناں دے کول اسیں چلے۔ تے ناصر ڈھلوں صاحب موٹروے توں لتھے آ، اوہناں نوں اسیں اڈیک رہے آں۔ ایس ٹائم راہ دے وچ کھلوتے آ، اوہ آندے آ تے رل کے اسیں گانہہ جاندے آں۔ فیر گانہہ جدوں اسیں پہنچاں گے، اوتھے وی تہاڈے نال گل بات کراں گے۔ تے تعارف میں دوبارہ کرا دیواں جی، چوہدری مصدق گجر صاحب جی، ایہہ ساڈے ایکسیئن صاحب آ، لیکن ساڈے بھرا ایہہ۔ تے اسیں، ہاں جی، ایہہ ایہناں دی مہربانی کہ خصوصی ٹائم دتا، ساڈے نال چلے آ جی، 158 گا بے کھکھاں۔ ساریاں دے اسیں شکر گزار آں۔ گانہہ فیر گل بات کری جاواں گے، اسیں ریکارڈ کری جاواں گے۔ اوہ بھائی سانوں ملن واسطے کھڑے، وچ مار دے کیمرا۔ آ جاؤ، ایداں ای مل لو آ کے، چلدے چ۔ ہاں جی۔ کی ناں جی اپنا؟ میرا ناں اقبال، اقبال فاروق 250 توں۔ اقبال فاروق 250 توں۔ فیصل۔ فیصل 250۔ میں محرر ہاں، سٹی کوئٹہ۔ ماشاءاللہ۔ لو جی، سرکاری افسر کھڑے سی، مصدق صاحب نال سانوں ملے جی، محرر صاحب آ، ایتھے تھانہ گوجرہ؟ جی، سٹی۔ سٹی گوجرہ، واہ جی واہ۔ کی پورا ناں کی؟ فیصل ندیم۔ فیصل ندیم۔ پنڈ کیہڑا؟ 343، شاہپور بھٹہ۔ اچھا، 343؟ ہاں، نواں لاہور 83۔ واہ جی واہ۔ دیکھو جی، اوہ موٹر سائیکل تے ٹپے جاندے سی تے سانوں اچانک بہت، ہاں، ربوں کہندے نگاہ پئی آ، ایہہ تہاڈی مہربانی۔ اجے کل دا تہاڈا ولاگ دیکھ رہے سی، اوہ جیہڑی تسیں صلح کرائی سی، اوہ سمندری والی۔ ہاں، واہ واہ واہ۔ کہندے سر تیریاں ویڈیو دیکھدے آں۔ مہربانی جناب۔ آندیاں گل کر رہے سی کہ معاذ بھائی تے اویس بھائی نا خوب وائرل ہو گئے آ۔ ہاں، نہیں جی، ایہہ پیار آ جی ایہناں لوکاں دا تے ایہناں لوکاں نے ایتھے تک پہنچایا۔ ساڈا کلچر پروموٹ کردے آ، خوشی ہے بہت تہاڈے نال مل کے۔ چنگا جی۔ غصے جیہے چ کہیا، کی کہیا؟ میں کہیا سی تسیں ساڈے کلچر نوں پروموٹ کر رہے، سانوں بہت پسند آیا۔ اسیں تہانوں لائک کردے آں جی۔ نہیں نہیں، تہاڈی مہربانی۔ گلاں دے نال کدی وی سانوں محسوس نہیں ہویا اسیں ایدھرلے پنجاب چ آں، اسیں اودھرلے۔ بہت سارے اللہ تعالیٰ۔ عکاسی بہت اچھے طریقے نال کردے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ سمجھان دا طریقہ ہے بڑا، بڑا مزہ آیا۔ اللہ تہانوں سلامت رکھے۔ بس جی، ہن اج تاں اسیں خصوصی دعوت تے چلے آں، فیر کسے دن آواں گے۔ اسیں جی ایس ٹائم گوجرے دے پنڈ گنڈا سنگھ کھلوتے آں جی۔ ایتھے اڈیکدے سی ناصر ڈھلوں صاحب نوں، اوہ پہنچ گئے آ۔ ایتھوں اسیں اکٹھے ہو کے جانا گانہہ، 158 گا بے کھکھاں۔ اوتھے پہنچ اسیں۔ اچھا جی۔ بلے بلے، میری گڈی کتھے آ جی؟ مینوں گڈی چ بہاؤ۔ کی حال ہے؟ وعلیکم السلام۔ ہور جی، کی حال چال؟ لو جی، ناصر ڈھلوں صاحب پہنچ گئے آ جی۔ گانہہ اسیں ہن جانا 158 گا بے کھکھاں، اوتھے ساڈی روٹی آ۔ سلام لے لا۔ ایہنے اونٹھ رکھ لئے آ۔ ہاں جی۔ اسیں تہاڈی ڈاچی نال گل کرانے آں۔ ڈاچی بھین۔ کوئی گل بات کرو جی، کوئی گل بات، کوئی گل بات کرو جی۔ کیسا رہیا تہاڈا سفر؟ کیسا محسوس ہو رہیا تہانوں؟ ہاں جی۔ ہاں جی، انجم سروہے نوں جاندی؟ اچھا، ہاں، میں ہی آں۔ اوہدے نال کہندے ڈھگا کوئی نہیں رلدا۔ میں کہیا ناصر ڈھلوں نوں پا کے دیکھو۔ گنڈا سنگھ دا جی بڑا مشہور بلد آ دوڑاں دے وچ، گڈیاں دی دوڑاں دوڑدا، پرندہ بیل، ایہدا ناں پرندہ۔ جتھے اسیں کھلوتے آں، ایس پنڈ دا نام آ گنڈا سنگھ۔ بڑی دنیا جاندی آ۔ اک پرندہ ٹوبھے سی، کیہڑے، 50 چک دا، تے اک پرندہ سی 79 چک دے وچ ساڈے لاگے سی۔ اوہ ساڈے لاگے، آہو، اوہ بہت بندہ مر گیا، ڈھگا مر گیا۔ 479۔ ایہدا 50 والا سی، اوہدا پتہ نہیں۔ اوہ وی مر گیا سی، بال کر۔ اوہ وی مر گیا سی۔ ایس ٹائم پرندہ ایہی دوڑ رہیا جی۔ ایہہ ڈھگیاں دے گراؤنڈ اے، ڈھگیاں دی دنیا دا بادشاہ پرندہ بیل۔ کیا بات ہے جی۔ اوہناں کول درویش بولدا۔ درویش آ۔ درویش۔ اوہ ناں رکھے جی، ناں رکھدے، میں دس دواں یار تھوڑا جیہا۔ ایہہ نام رکھدے آ جی ڈھگیاں دے، جداں ایہہ ناں رکھے ہوندے۔ پیار نال۔ پیار نال۔ تیرا رکھیا۔ ہاں، ایہہ ناں جیویں ناصر ڈھلوں آ، بجلی رکھ دیندے۔ وقار پنجرا، ایہہ تاں ڈھگیاں دے ناں ہوندے۔ اپنے اپنے نشانی ہوندی، فیر دور تک اوہ نام مشہور ہوندا۔ پہلاں والا چلدی ہوندی اے اور ہاں، چلنی۔ اسیں جی پاشا صاحب دے بڑے شکر گزار آں۔ پاشا دکھا دے بئی۔ اسیں ایس ٹائم بیٹھے آں۔ لائٹ بال کے وکھا دئیے۔ لائٹ تے وی نئیں دکھنے۔ ایس ٹائم جی اسیں 158 گ ب کھکھاں دے وچ بیٹھے آں۔ ایہہ تحصیل گوجرہ، ضلع ٹوبہ ٹیک سنگھ۔ ٹوبہ ٹیک سنگھ جی۔ اسیں ایہناں دے بڑے شکر گزار آں، ایہناں نے ایتھے رونقاں لائیاں، سانوں خصوصی دعوت دتی جی۔ اسیں ایہناں دی دعوت دے اُتے بیٹھے آں جی۔ آہ سارے ساڈے پروہنے۔ اسد کدھر گیا؟ ہاں، ناصر ڈھلوں صاحب بیٹھے آ جی، تے سمی صاحب ویڈیو بنا رہے آ۔ ندیم اسد صاحب۔ ہاں جی۔ آ جاؤ، آ جاؤ سرکار، ایدھر آؤ۔ ہاں جی، ایتھے آؤ جی، سامنے آؤ۔ تے اسیں ایہناں دی دعوت دے اُتے جی اسیں حاضر ہوئے آں تے بہت چنگا لگ رہیا جی۔ سارے آ رہے۔ سارا پنڈ ملن آیا جی، فوٹوآں کھچان آیا، بڑا پیار ملیا ایتھے جی، بڑا سنسکار ملیا جی۔ کیا بات ہے۔ Thank you جی، thank you. السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر پاشا جٹ کھکھاں والا۔ تے کہندے آ جی، آؤندیاں نصیباں نال آ گھڑیاں۔ ایہہ نصیباں دے نال گھڑیاں آئیاں، دیکھو کداں کداں دیاں روحاں۔ اللہ جاندا، تسیں یقین کرو وی دل دے وچ نا جیہڑیاں ریجھاں سیگیاں، اللہ نے ساریاں پوریاں کر تیاں۔ تے فیر سرویا صاحب دے ماشاءاللہ تسیں یقین کرو، ایہہ تاں دلاں دیاں دھڑکناں، ساڈے علاقے دی شان آ۔ عزت دتی پاشا صاحب۔ تے اوہ کہندے سیانے، کہندے آ جی، گھاٹا لکھ دا وی برا تے ککھ دا وی برا۔ اوہ ایداں ای اک بندہ سی، اوہنے 10 کو من نرما لے لیا، بندہ ماڑا سی وچارا۔ تے اوہ نرما لے لیا 700 نوں، جاندیاں نوں کارخانے ریٹ اوہ ہو گیا 500 نوں۔ اوہ ہن بیٹھا پیشاب کرن تے سوچے گھاٹا بہت پے گیا۔ جدوں اٹھ کے دیکھیا سارا پیراں چ ای موت لیا۔ جان ایتھے لے لیندے جان توں پیارے وے، کھڑ کے ڈبو دیندے نال کنارے وے۔ چھڈ دلا میریا، پہلے روگ بتھیریا، وقتاں چ پاویں نہ، ہور رلاویں نہ۔ نہ پیار کریں، نہ اقرار کریں، ایہہ دنیا جھوٹی اے، نہ ایہدا اعتبار کریں۔ چھڈ دلا میریا، پہلے روگ بتھیریا، وقتاں چ پاویں نہ، ہور رلاویں نہ۔ اسیں جی ایس ٹائم ہن ایتھوں روانہ ہون لگے آں اپنے گھر نوں۔ 158 گ ب کھکھاں دے وچ ندیم صاحب تے رانا اسلم خان وقار صاحب جی سانوں لے کے آئے سانوں۔ ہاں جی، صادق نمبردار صاحب وی کھڑے جی۔ تے پاشا صاحب نے سانوں دعوت دتی سی جی، اوہناں کول اسیں ساری دیہاڑی ایہناں دے کول رکے آں۔ بڑا سوہنا پنڈ اے جی، 158 گ ب کھکھاں، بڑا پیار دتا، بڑی عزت دتی جی۔ تے روٹی شوٹی کھادی اے تے ہن ایہناں کول اسیں اجازت لے کے تے ہن چلے آں پچھاں گھر نوں۔ تے کدی زندگی رہی تے فیر گیڑا ماراں گے۔ اللہ خیر رکھے جی۔ تہاڈا وی بہت بہت شکریہ جی، تسیں ساڈے کہن دے اُتے سپیشل ٹائم کڈھیا اور ایتھے آئے۔ تے کیونکہ سانوں پاشا جٹ صاحب نے سپیشل اپروچ کیتا سی، رانا صاحب نوں وی، مینوں وی بار بار۔ تے میں فیر سپیشل لاہور توں آیا ایہناں نوں لے کے ساریاں نوں۔ تے اج الحمدللہ بڑا اچھی ساڈی گیدرنگ ہوئی۔ Thank you. ایہہ 158 گ ب کھکھاں جی، رانا صاحب دا بائی پنڈ آ۔ دلاور حسین جی۔ ہاں، پاشا جیہڑا وا نا میرا جونیئر ہے آ 3 کو سال توں، تے ایہہ ہمیشہ ایہہ اودوں وی اینا ای مزاح پیدا کردا سی تے ہن وی، ایہدے تے وقت دا کوئی اثر نئیں ہے۔ سکول چ کی کردا سی؟ ہیں، سکول چ قوالی کر کے چھٹی کردا سی۔ ایہنے اپنا فن دکھاندا سی۔ تے ہن وی گلاں کردا وا۔ ہن گل دسو جی جیہڑی آ ذرا۔ اچھا، ویڈیو بندی۔ آہ نیڑے آیو جی ایتھے۔ تیرے منہ تے گل ہو گئی۔ سکول چ قوالی کر کے چھٹی لے لیندا سی۔ ہن دسو ساری گل جی۔ ایہہ کہندے ہوندے اندر دے راز دسی دے نئیں ہوندے۔ پاشا میں کہیا جیہڑا وا نا سن وی 82، 84 چ وی جیہڑا وا نا، اودوں وی اینا ای زندہ دل سی، ہن وی اینا ای زندہ دل اے۔ مطلب فنکار جیہڑا سی بچپن توں ہے۔ ہاں، بچپن توں جی، بہت اچھا۔ ایہناں دی ساری کلاس ای فنکاراں دی۔ نئیں جی، ایداں ای ماشاءاللہ، فنکار ای سی۔ کیا بات سی جی۔ ساڈا تاں خیر کی کہندے ہوندے، جدی پشتی کم آ جی۔ شامی اوئے۔ ساڈا باپ وی ایداں دیاں چغل مغل دیاں گلاں کردا۔ سرویا صاحب، اسیں وی اوداں ای کری جاندے۔ ایہہ ہس کھیڈ کے ٹپ جے تاں ٹپ جے، منہ وٹیا نئیں ٹپنی۔ ایداں ای، ایداں ای، کوئی اتوں حالات کوئی۔ اسیں جی بڑے شکر گزار آں پاشا جٹ صاحب تہاڈے سارے پنڈ دے، پورے پنڈ دے۔ نئیں جی نئیں، آ دیکھو نا بزرگ، سانوں تاں بہت خوشی ہوئی اے جی، اللہ۔ بزرگاں نے بڑا پیار دتا جی، تے تہاڈے دعاواں دے طلبگار آں جی، سانوں ہن اجازت دیو۔ اوہ جاوید خاں کتھے گیا؟ فرید تے جاوید۔ اچھا، آ لین دیو۔ فرید آ جا۔ فرید خاں، او فرید خاں آ جا۔ چلیے، موڑو گڈی موڑو۔ او مفتی کتھے گیا؟ آ جا، آ جا۔ آ تھریا صاحب۔ ناصر صاحب، اک منٹ آ جاؤ، میں ولاگ اینڈ کرن لگیا۔ اگے جا کر دے، اوہدے کول ملنا اوہنوں۔ ایتھوں تاں السلام علیکم کر۔ شاہ اپنا۔ بھائی، دعوت دے دو۔ تھریا صاحب۔ پاشا صاحب، دعوت دے دو۔ پاشا صاحب، دعوت آ۔ پرسوں مشین لگنی چیرنیاں لاؤن لئی۔ پرسوں مشین لگنی چیرنیاں لاؤن لئی، پاشا صاحب نوں دعوت دے دو۔ ایتھے ہو گئی۔ آ بھائی اسلم، اک منٹ۔ ہاں جی، فرید صاحب جی گلوکار آ، اسیں تہاڈے تک ایہناں نوں پہنچاواں گے۔ ایہناں دے گانے تہاڈے تک پہنچاواں گے۔ کتھے گیا؟ آ فوٹو بنا دے یار مڑ کے۔ جاوید خان صاحب کھڑے جی، ایہناں دے بڑے شکر گزار آں۔ ہاں، صادق صاحب نمبردار۔ ایہہ لمبردار صاحب آ جی ساڈے پنڈ دے۔ ایہہ نمبردار صاحب، صادق صاحب جی کھلوتے آ۔ اللہ لوک ساڈا بھرا کھلوتا، کی ناں ایہدا؟ فرید خان جی۔ ایہہ بابا ڈھلوں۔ ڈھلوں۔ گل بات کر۔ ٹھیک ٹھاک۔ کہ پاشے کول کھڑے آ، بھائی سرویا صاحب آئے آ۔ میں بادشاہ نال کھے خراب کرتا کہندا سارا۔ زندہ بندہ۔ ٹھیک ہے جی، بہت شکریہ سارے دوستاں دا۔ اگے اسیں جانا، اک ہور دوست نوں ملنا وا، لوئے لوئے پہنچ جائیے آپاں۔ چلو جی، بٹن دبا۔ لے کے آ۔ رب نوں ایدھر آوے۔ ایدھر آؤ جی، ایدھر۔ 158 ٹیمپے مکھیاں والا۔ ہاں، تے اوہ نمبردار صاحب حقہ لے کے آئے دھر کے، حقہ۔ حقہ پیندے آ۔ اوہنوں پتا لگیا بئی حقہ پیندے آ، حقہ دھر کے۔ دیکھ یار، ایہناں بزرگاں دا پیار اسیں ایہناں دا دین نہیں دے سکدے۔ ایہناں دی دعاواں دے صدقے جی، تہاڈی دعاواں دا صدقہ جی، ایہناں بزرگاں دی دعاواں، پنڈاں دے وچ ایڈا ایتھے پیار ملیا، ایڈی رونق لگی، بندے انج دیکھن آئے بئی جیویں کوئی چڑیا گھر توں جانور نہیں آئے ہوندے۔ ہاں جی، اوہ دکھاؤ فیر۔ ہاں جی، ایداں لوک اکٹھے ہو گئے، ایہناں دا پیار آ۔ اور ساڈے سنگھ کوئی نہیں ہے، صرف لوک شوق نال دیکھن آئے۔ اسیں ایہناں ساریاں دے شکر گزار آں۔ ٹھیک آ۔ مہربانی جی۔ چلیے۔ آ جاؤ۔ السلام علیکم جی، اسیں ہن پہنچ گئے آں، گنیاں پنڈ آ جی۔ گھڑیاں۔ گھڑیاں پنڈ، ناصر کسانہ صاحب دا، گھڑیاں، ناصر کسانہ صاحب دا دیکھ رہے او تسیں، آہ پچھلے پاسوں دیکھ رہے او تسیں ناصر کسانہ، تسیں سدھے ہو جاؤ کیمرے نوں۔ ہاں جی، ایہہ ناصر کسانہ صاحب جی ساڈے میزبان آ، اسیں ایہناں کول آئے آں جی، ناصر ڈھلوں صاحب بیٹھے، ہور وی واہوا بندے بیٹھے جی۔ ایہہ دفتر کون بیٹھا؟ ایہہ سٹیل دا بٹن۔ سٹیل دا بٹن آ جی، اوہ پیا۔ ایہہ دفتر آ جی ناصر کسانہ صاحب دا، ایہہ اک پنڈ 50۔ ایہہ اپنا نہیں ہیگا جی، دفتر اپنا اگے آ۔ ایہہ دفتر اگے اپنا، ایہہ ویسے بیٹھے آ ایتھے۔ ایہہ وی اپنا ہی گھر آ۔ تے اک پنڈ پنجاب دا ناصر کسانہ صاحب جی، ایس ٹائم گوجرہ، تحصیل گوجرہ، ضلع ٹوبہ ٹیک سنگھ، اوتھے اسیں بیٹھے آں۔ پنڈ گنیاں۔ ہاں۔ تے گلاں باتاں ہو رہیاں، بڑا سواد آ رہیا۔ شام the time ہو گیا، سویر دے اسیں نکلے ہوئے آں جی۔ دوپہر دی اسیں کھا لئی آ۔ شام دی اوہ سچا رب دیوگا جتھے جتھے لکھی جائے۔ تے بہت مہربانی جی۔ ہن گانہہ گانہہ فیر اسیں ریکارڈ کردے رہواں گے، جداں جداں کتے گئے۔ بڑی خوشی والی گل ہے جی، سارے مطلب پنجابی بھرا ساڈے کول آئے آ، ناصر ڈھلوں صاحب ساڈے استاد محترم، انجم سرویا صاحب، سمی جٹ صاحب ایدھر بیٹھے چادر لا کے۔ شکریہ جی۔ ہاں، تے باقی وی ویر جیہڑے آ، سکھی بھائی آئے آ جرمنی توں۔ ماشاءاللہ۔ باقی سارے۔ اچھا، مینوں تہاڈا چیتے آ، میں وی دسدا۔ ساڈے کول نا جی ایس ٹائم جرمنی توں پروہنے آئے ہوئے جی ساڈے نال آ، ساڈے پنجابی سردار بھرا جی، سکھی سیاں۔ سکھی سیاں، سکھی سیاں صاحب بیٹھے جی ساڈے کول۔ نال اوہناں دے گلی۔ ہاں، سکھی گل صاحب بیٹھے جی ساڈے کول جرمنی۔ پھڈا۔ پھڈا۔ پھڈا پے گیا جی۔ سکھی پھڈا جی۔ سکھی پھڈا دا جی جرمنی توں سردار بھرا ساڈے نال آ جی۔ اسیں ایہناں نوں پنجاب دکھا رہے آں۔ اگے اسیں لے کے گئے جی پاشا کول کھکھاں دے وچ۔ تے ایس ٹائم اسیں بیٹھے آں، کڑیاں پے گئیاں۔ کڑیاں، کڑیاں پنڈ دے وچ اسیں بیٹھے آں۔ تے ہاں جی، تے ساڈے نال آ جی، ایہہ گانہہ وی تہانوں دکھانے آں، رب نواز صاحب تے کیمرہ مین، چھڈواں مار جان، چھڈواں مار۔ ایہہ تے میرا لگا۔ چلو ٹھیک آ جی، فیر گانہہ نوں گل بات ہوئی تے اسیں ریکارڈ کراں گے، تہاڈے تک پہنچاواں گے۔ ہاں جی، ناصر صاحب جی زندہ باد۔ نہیں، میں تے گلاں سنن ڈیا۔ اچھا۔ گلاں سننیاں، سکھی بھائی بیٹھے پھڈا صاحب۔ سکھی دا چنگا داوا لا تا تسیں۔ اوہناں نے، میں پچھیا نا، اوہ اگے غلط گوت، اودھروں آواز غلط آئی، ایدھروں گل آئی، اودھروں سیاہ ای، میں تاں ماڑا جیہا پٹیا، اوہنے کہیا بھئی پھڈا کہہ دے۔ پڈا۔ اوہ دوبارہ کر دیا۔ ساڈے نال جی سردار بھرا جرمنی توں، سکھی پڈا صاحب۔ سکھی پڈا صاحب جی۔ بڑی مہربانی جی، تہانوں تشریف لے کے۔ شکر ہے کہ چڈھا نہیں گیا۔ ریکارڈنگ ہو رہی ہے۔ اسیں تہانوں پنجاب دکھا رہے ہاں جی، کیسا لگ رہیا سا تہانوں ساڈا پنجاب؟ تھوڑا اگانہہ کر۔ بہت نائس لگدا، بہت ودھیا ہے۔ بہت نائس ہے، بہت ودھیا لگدا۔ ودھیا لگدا۔ ہاں جی، اسیں تہانوں ہور وی پھرانے ترانے جی۔ ایہہ ایس ٹائم آپاں ٹوبہ ٹیک سنگھ چ بیٹھے آں۔ ٹوبہ ٹیک سنگھ، گھنیاں۔ گھنیاں۔ ٹوبہ ٹیک سنگھ۔ ضلع ٹوبہ ٹیک سنگھ اے۔ سویرے آپاں لائلپور دے وچ ضلعے چ سیگے، ہن آپاں ٹوبہ ٹیک سنگھ چ۔ ایہہ ایداں ساڈے 36 ضلعے آ پنجاب دے۔ تے ایداں تہانوں گھمائیے تاں ایہہ تاں مہینہ لگ جانا۔ ہاں، نہیں، میں اونج کہیا بھئی ایڈا پنجاب آ ساڈا۔ پنجاب بہت وڈا۔ پنجاب بہت وڈا۔ ٹائم ہویا، سویرے جاؤ۔ پنڈ کنے آ 36 ضلعیاں چ؟ ہیں جی، 36 ضلعیاں چ پنڈ اللہ جانے کنے۔ ایہناں نے ناں رکھیا ہے اک پنڈ پنجاب دا۔ پنجاب بہت، پنڈ بہت ہے جی۔ اسیں جی سکھی پڈا صاحب دے بہت شکریہ ادا کردے آں۔ ناصر ڈھلوں صاحب، ناصر کسانہ صاحب، میں۔ نہیں، کسانہ صاحب دے چینل نوں پہلے دسو نا، جیہڑے بزرگ the interview کردے آ۔ ہاں، اوہ بزرگ اوہ پورا ہو جاندا جی۔ تہانوں کوئی بابا رڑکدا ہووے، ساڈے نال رابطہ نہ کرو، اسیں اگانہہ انٹرویو کراندے آں جی، اوہ بابا۔ میں نا حمام تے بیٹھا تے میٹر پچھے کران گیا سی تھوڑا جیہا، تے اوہ مینوں نا نائی کہندا بھئی اوہ پہلوان دا کیتا، اوہ سکا جیہا پیلے ورگا، اوہنوں پہلوان کہندے آ۔ اچھا۔ میں کہیا ایہہ وی پرانا ای؟ کہندا ہاں، ایہہ تاں گلاں بہت کردا۔ میں کہیا چلو پچھ لینے آں جی۔ تے میں کہیا آواز ماروں، آواز ماری تے آ گیا اوہ۔ تے میں کہیا بھئی پہلوان کتھوں دا؟ پچھوں کہندا جلندر دا۔ میں کہیا پنڈ کیہڑا؟ کہندا مہدی پور۔ مینوں کہندا توں کاہدے لئی پچھدا؟ میں کہیا میں ویڈیو ووڈیو بنائی دیاں تے ایداں ایداں نا۔ فیر کہندا بھئی ہور وی پنڈ چ کسے دیاں بنائیاں؟ میں کہیا اوہ میں قدرتی جیہڑے چار پنج بابے اوہناں دے ناں لئے نا، اوہ مر گئے سیگے۔ مینوں کہندا بچیا کوئی نہیں جیہدا جیہدا حصہ ہے۔ نہیں، ایہہ تاں ایہہ ڈھولا تہاڈے مگر لگا ہے ایہدے چ۔ السلام علیکم جی۔ سیانے کہندے آ بھئی بندہ کوئی شے کھاوے نا، فروٹ، کوئی امرود، کوئی امب، تے اوہدا خاصا ٹائم منہ دے وچ نا ذائقہ رہندا۔ تے ایداں ای نا کجھ بندے ایسے ہوندے آ رب دے جی، بھئی جنہاں دا نا نال بندہ کوئی جھٹ بیٹھے، گل بات کرے نا، تے اوہ وی بندے نوں چیتے رہندی، اوہ اثر اینا چھڈ جاندے۔ ساڈے نا چاچا جی وی آ میرے، تے ساڈے بزرگ آ، تے ساڈے پنجاب دی شان آ جی۔ ساڈے ایتھے پاکستان چ اک بہت وڈا نام آ، غلام مصطفیٰ خاکی صاحب۔ بہت وڈے شاعر آ، بڑے سوہنے شاعر آ، بڑا سوہنا کلام لکھیا، بڑا سوہنا پڑھیا، اک قوم دی خدمت کیتی جی اوہناں نے۔ تے انشاءاللہ تعالیٰ اوہ تہانوں ہن سنانے آں تے تسیں وی ایہہ میریاں گلاں نال اتفاق کرو گے۔ اچھا جی، خاکی صاحب، تسیں مطلب کوئی کتاب اپنی دا نام دسو یا اپنے بارے چ، اوہ اپنے بارے تھوڑا جیہا دسو، کیونکہ تہانوں میں اپنے چینل تے اج پہلی واری لیا۔ تے میں چاہنا بھئی سنن والیاں نوں پتہ لگے، پورا تعارف ہووے تہاڈا، تسیں واسی کتھوں دے آ، کتھوں تسیں اجڑ کے آئے، یا آئے وی آ کہ یا ایتھوں دے ای آ، تے اگانہہ ایتھے ای رہنا یا کہ پچھاں جانا؟ ایہناں دا کی پروگرام؟ ہاں جی، پر تعارف تہاڈا میں چاہنا۔ چاچا جی کہندے اجڑے وی آ کہ نہیں؟ ہاں۔ ایہہ خاکی صاحب، تھوڑا جیہا اپنا نا جی تعارف کرا دیو اپنے دا اپنا۔ مینوں خط جے کسے نے ہووے پاؤنا، ہاں۔ تحصیل ضلع فیصل آباد میرا۔ یونین کونسل آ دو چک ساڈی، اچھا۔ ڈاک خانہ اے پنڈ سجاد میرا۔ رہواں چک 48 بھنگی پور اندر۔ ہاں۔ نال گوانڈھی اے چاچا فریاد میرا۔ اوتھے جا کے خاکی دا گھر پچھیو، بچے بچے نوں ناں اے۔ بہت اعلیٰ جی، بہت سوہنا کلام جی، بڑا چنگا لگیا۔ اللہ تعالیٰ جی تہانوں صحت تندرستی دیوے جی، بڑی خوشی ہوئی تہانوں مل کے۔ تے کر دبلا بٹن۔